السلام علیکم ہم تانوں زیارت کروا رہے ہیں جناب مسجد قبلہ تین دی اے مسجد قبلہ تین ہے اے او مسجد ہے جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم پہلے سارے مسلمان نماز پڑھدے ہوندے سی مسجد اقصی دی طرف منہ کر کے قبلہ اقبل دی طرف تے نماز پڑھدی نبی پاک صلی اللہ علیہ وسلم نو وحی نازل ہوئی کہ اے میرے پیارے حبیب گھوم جا خانہ کعبہ دی طرف تے آپ صلی اللہ علیہ وسلم نے نماز دے وچ ہی نماز دوران ہی اپنا رخ مبارک جڑا وا وہ خانہ کعبہ دی طرف گھما لیا پیچھے جڑے نمازی سگے انہوں نے بھی گھما لیا اللہ تعالیٰ نے بشارت تے پھر انہوں دے دل چ بھی نہیں پیدا ہویا کہ نبی صلی اللہ علیہ وسلم کیوں منہ این گھومیا انہوں نے بھی انہوں دے پیچھے ہی کیونکہ انہیں کامل یقین سے انہوں نے پیچھے ہی اپنا چہرہ مبارک گھما لیا ادھر پھر پوری نماز کمپلیٹ کی تھی تے اللہ تعالیٰ نے انہاں جڑے پیچھے صحابہ کرام سی انہاں نوں وی ہے نا بشارت دے دی کہ تسی پکے جنت ہی ہو ماشاءاللہ اے مسجد قبلہ تے ہے نا جتھے جتھوں رخ تبدیل ہویا سی خانہ کعبہ دا اے مسجد ہے میں کہ دوستاں نوں زیارت کراں مدینے دے وچ ماشاءاللہ اے دیکھ لو اے لوگ آئے اتھے نوافل پڑھی دے آ تے دعا منگی دی اللہ تعالیٰ دعا ماشاءاللہ قبول کرے اللہ تعالیٰ ساڈا وی اتھے آؤن دی نا سارے دوستان دیا دعاواں دلی دعاواں جڑے جڑے پیر مشکلات میں اللہ تعالیٰ قبول کرے انہوں دیا مشکلات حل کرے آمین جزاک اللہ دعا کرو میں نفل پڑھ لاں انشاءاللہ سارے بھراواں دی دعا کروں گا انشاءاللہ اللہ تعالیٰ قبول کرے آمین اے مسجد قبلہ تے جزاک اللہ